السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الله يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقال النبي صلى الله عليه وسلم الدنيا سجن المؤمن وجنة كافر جس محفل میں جس بزم میں جس مجلس میں جس انجمن میں ذکر رسالت مآب ہے اس
محفل میں سانس لینا بھی ثواب ہے، وہ ختم الرسل وہ حامل قرآن ہے، سلام اس پر کہ جس کا پسینہ بھی گلاب ہے۔ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تسبیحات، تمہیدات اللہ وحدہ لا شریک دی ذات اقدس واسطے خاص ہے۔ بے شمار انگنت لا تعداد بے حد و حساب صلاۃ و سلام اس مبارک ہستی تے جنہ دا نام نامی اسم گرامی حبیب خدا میرے اور تساں دے دلاں دی بہار جناب محمد رسول اللہ۔ اللہ پاک سانو اپنے محبوب دا سچا سچا پیار نصیب فرمائے۔ ساڈے کول آپ دا پیار ہی تے ہے، اور کی ہے؟ روزہ رسول ہے یا بیت اللہ خانہ کعبہ ہے، لا الہ الا اللہ ہے اور محمد الرسول اللہ ہے۔ ساڈے کول ہور ہے کی ہے؟ ایسے نام دے صدقے ہی جی رہے ہاں۔ دعا ہے اللہ صحیح معنی دے اندر اپنے محبوب دا امتی بنا دے۔ قرآن پاک سورہ تحریم 28ویں پارے دی آخری سورت ہے، جیڑی میں آیت مبارکہ تسا احباب دے سامنے تلاوت کیتی ہے۔ اس آیت دے اندر اللہ پاک نے مومنہ نو ایک پیغام دیتا ہے، اور وہ پیغام اتنا پیارا ہے اگر انہوں اسی سمجھ جائیے، اگر انہوں اپنا لئیے تو یقیناً ساڑھے گھراں دے اندر سکون، امن، سلامتی آ جائے گا، اللہ دی رحمت آندہ، فضل آندہ، کرم آ جائے گا۔ وہ پیغام کی ہے؟ آؤ ذرا دل جمی دے نال اللہ دا قرآن سنو۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ اطہر تے اللہ پاک نے قرآن نازل فرمایا۔ مومنانو اللہ پاک نے اس انداز اندر سمجھایا، یا ایوہ الذین آمنوا قوا انفسکم وَأَهْلِيكُمْ نَارًا۔ فرمایا اے ایمان والیو، بڑی سادہ جی گل، اپنے آپ نو بھی، اپنے گھر والیاں نو، اہل و عیال نو، بچیاں بچیاں نو، اپنے آنو کی کر لو؟ جہنم دی اگ تو بچا لو۔
جہنم دی اگ تو بچا لو. اے جہنم دی اگ بڑی خطرناک اگ ہے. تیرے تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ پاک نے فرشتے نو کھجور دی گٹک دے اتے ایک چھلکا جنوں کتمیر آکھیا جاندا ہے، اس چھلکے دے اتے اللہ پاک نے جہنم دی اگ لگا کر کے دے دیتی کہ اس اگ نو روے زمین دے پانی دے وچوں گزار. فرشتہ اس کتمیر نامی چھلکے نو جن دے اتے جہنم دی اگ لگی ہے پانی دے وچوں گزار دے. زمین دا سارا پانی مک جاندا ہے لیکن جہنم دی اگ نہیں بجھ دی. اللہ اکبر اللہ. ایسے لیے اللہ پاک نے اپنے قرآن اندر اعلان فرمایا، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی امت والیاں دس دیو، یا ایھا الذین آمنوا انفسکم و اہلیکم نارا. اپنی اولاد نو اپنے آپ نو جہنم دی اگ تو بچا لو. تے جہنم دی اگ تو کیویں اسی بچا سکدے ہاں؟ آنا ذرا توجہ دے. تیرے تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اپنی اولاد دی اس انداز اندر تربیت کر کہ تیرے مرن تو بعد بھی دعاواں کرے، تیری زندگی اندر بھی دعاواں کرے. اور اے بات یاد رکھنا، جڑے ماں باپ اپنی اولاد نو حلال دے لقمے کھلاندے نے، انہاں دی اولاد دنیا دے اندر ماں باپ موجود ہون تے پھر بھی ماپیاں واسطے دعاواں کر دینے. یہ وہ دنیا تو چلے جاؤں پھر بھی قبرستان دے اندر جا کے دعاواں کر دینے. اللہ اکبر اللہ. آنا میرے دوستا پہلے اسی یہ تے سوچئے نا، آج تو تے میں اپنی اولاد نو حلال دے لقمے کھلا رہے ہیں کہ حرام دے کھلا رہے ہیں؟ اے حلال دے لقمیاں دے اندر اتنی برکت ہے، پاویں ہووے تھوڑی اللہ برکتاں ڈال دیندا ہے، پاویں ہووے تھوڑی اللہ رحمتاں نازل کر دیندا ہے، پاویں ہووے تھوڑی اللہ پاک ان دے اندر اضافے فرما دیندا ہے. اگر حرام دے لقمے ہون نا پاویں کثیر تعداد اندر ہون، آسائشات کیوں نہ ہون، بہترین قسم دیاں رہائشاں کیوں نہ ہون، زبان دے وچوں بچے دے کوئی بول نکلے ہیں تے تسی پورا کر دیتا ہے، ان دے بول نکلن تو پہلے ہی پورا کیوں نہ کر دیتا ہوئے. اگر حرام دے لقمے ہوئے تے نا اولاد نے تواڈے زندگی دے اندر دعا کرنی ہے، نا مرم تو بعد دعا کرنی ہے. کیوں؟ ایک دن تیرے تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک منڈی دے اندر تشریف لے جاندے نے. غلے دا اناج دا ایک ڈھیر لگا ہویا ہے. آپ نے دیکھیا وہ تو بڑا خوبصورت سکا اناج غلہ ہے. آپ نے اپنا ہاتھ مبارک ان دے ڈھیر دے اندر ڈال دیتا ہے، وہ ڈھیر تھلوں گلا ہے، وہ تو سکا ہے. آقا علیہ السلام نے فرمایا، وہ جڑا بندہ دو نمبریاں کردہ ہے اللہ دے بندیاں نو دھوکھا دیندا ہے. اے سن لو، سونے پیغمبر نے فرمایا اوندا میں محمد دے نال کوئی تعلق نہیں، میری امت دے نال کوئی تعلق نہیں، کل قیامت والے دن میں ان دی سفارش نہیں کرانگا. آنا میرے دوست اگر چاہنے ہیں کہ اسی اس دنیا دے اندر رہندے ہوئے بھی اپنے بچیاں دیاں دعاواں
دعاواں لئیے تے اس دنیا تو جان تو بعد بھی ساڑھے بچے ساڑھے حق اندر دعاواں کرن پھر اپنی اولاد نو حلال دے لقمے کھلام آنا میں تیرے سامنے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا تذکرہ کر دوام ایک دن آپ دا غلام شرینی لے کر کے آ جاندہ سیدنا ابو بکر صدیق نے شرینی پکڑی ہے انہوں تناول کر لے آئے کھا لے آئے غلام پوچھ دے حضرت جی تو انہوں پتہ شرینی کتھوں لے کے آیا آکھیا تو اگے بھی چیز لے آکے میں نو دے دینا میں کھا لینا ایک کوئی سپیشل قسم دی شرینی ہے کہندے نہیں مسئلہ اے نہیں میں زمانہ جاہلیت دے اندر کہانت کیتی سی ایویں کسے نو انج کر کے منتر جنتر کر دیتا اس بندے دا کام ہو گیا انہیں میں نو لیا کر کے شرینی دے دیتی ہے تے میں تو انو دے دیتی ہے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اپنے حلق دے اندر انگل لگان دینے انج کر کے اپنا ہاتھ مار دینے اور وہ شرینیوں مٹھائی کھا دی ہوئی نو کہہ کر دینے نالی فرمان دینے میں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کلو سنیا جس بدن دے اندر حرام دے لقمے چلے جان او بدن رب دے سامنے چوکدا نہیں جے اگر آج آسی اپنی اولاد دی ہر گل من کے پوری کر کے حرام حلال دی تمیز تو بغیر پرورش کر رہے ہیں نا تے لمحہ فکری ہے تے جس اولاد نو حلال دی کھلائی ہے نا آؤ ذرا توجہ دیو او اولاد تواڈی زندگی دے اندر بھی تواڈے واسطے دعا کر دیئے تواڈے اس دنیا تو چلے جان تو بعد بھی دعا کر دیئے اللہ اکبر اللہ آتوں تے میں اپنی اولاد نو حلال دے لقمے کھلائیے ایسے لئے اللہ پاک اپنے قرآن اندر اعلان فرما رہے ہیں یا ایوہ الذین آمنوا کو انفسکم و اہلیکم نارا اے کلمہ پڑھنے والوں اے میرے محبوب دیو امتیوں اپنے آپنوں تے اپنے اہل و عیالوں جہنم دی اگ تو بچا لو او جڑا آیا انہیں جانا ہی جانا ہے کوئی بندہ اپنی مرضی نال دنیا تے نہیں آمدا نہ ہی اپنی مرضی نال دنیا تو چاہندا ہے ایک دن اسی چھڑ کے جانا ہی جانا ہے تیری اولاد جڑی ہے انہیں بھی چلے جانا تیرے آبا و اجداد جڑے فوت ہو گئے نام و نشان مٹ گئے آ نظرہ توجہ دینا تیرے تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو بندہ فوت ہو جاندہ ہے نیکیاں والے دفتر رجسٹر فرشتے بند کر دیندے نے تین چیزاں ایسیاں نے اگر او تینہ وچوں ایک دو یا تین بندہ چھڑ کے جائے تے نیکیاں دا تسلسل قبر دے اندر بھی پہنچ دائیں ان دے وچوں سب تو پہلی چیز ہے جڑا بندہ مر گیا فوت ہو گیا دفنا دیتا گیا اپنے پیچھے نیک اولاد چھڑ کے گیا ہے اپنے پیچھے نمازی اولاد چھڑ کے گیا ہے اپنے پیچھے قرآن پڑھنے والی اولاد چھڑ کے گیا ہے اپنے پیچھے صدقہ خیرات کرنے والی اولاد چھڑ کے گیا ہے اپنے پیچھے سچ بولن والی اولاد چھڑ کے گیا ہے سونے پیغمبر نے فرمایا اے مرن والا منا موئی مٹی دے تھلے دفن
نے اللہ اکبر اللہ اندی قبر دے اندر اندے بچیاں دیاں نیکیاں پہنچ دیاں پیاں نے اندی قبر دے اندر بچیاں دے نماز دا عمل پہنچ دا پیا ہے اندی قبر دے اندر بچیاں دے قرآن دی تلاوت دا اجر پہنچ دا پیا ہے آقا علیہ السلام نے فرمایا اللہ پاک جنتیاں دے درجات جدو بلند کر دے نے اے بندے پوچھ دے نے جنتی پوچھ دے نے ربا سونیا اے ساڑھے درجات بلند ہو رہے نے وجہ کی ہے تیرے تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ فرماندے نے تیرے بیٹے نے تیری بیٹی نے نیک عمل کیتا ہے ان دی برکت دے نال ان دے وسیلے دے نال میں تیرے جنت اندر درجات بلند فرما دیتے نے تے یہ بچیاں موبائل لے کے دے دیتے لیپ ٹاپ لے کے دے دیتے انہوں کیبل دے کنیکشن لگا کے دے دیتے اللہ اکبر اللہ ذرا توجہ کریے نا حالات حاضرہ دے بھی آج میرے دوست تیرے بیٹے دے میٹرک دے پیپر ہوان تو کدی انہوں کہنا بایو دے اندر تیری کنڈیشن کیسی ہے فزکس دے اندر تیرا مطالعہ کیسا ہے کیمسٹری دے اندر تیرا نالج کیسا ہے میتھ کیویں چاہ رہی ہے انگلش کیویں پڑھدا پیا ہے اردو مطالعہ تے اسلامیات آرٹ سبجیکٹ کیسے نے اے تینوں فکر ہے تو فون تے رابطہ کردا ہے پوچھدا ہے سر میں تانوں مہینے دی اپنے بچے دی فیس پے کردا پیا واں مینوں دسو میرے بچے دے ٹیسٹ کیسے ہو رہے نے میرا بچہ اچھے نمبراں چوں پاس بھی ہو جائے گا کہ نہیں میرے بچے دی کوئی سپلی تے نہیں آئے گی بچہ شام نو تینوں ملدا ہے تو پوچھدا ہے بیٹا دس تے صحیح نہ تعلیم کیسی جا رہی ہے تیرا اکیڈمی دا ٹائم کیسا گزر رہا ہے سکول دی حاضری کیسی ہے اج تو تے میں نہیں پوچھیا تے نہیں پوچھیا بیٹا سورہ واقعہ دی تلاوت بھی کی تھی ہے کہ نہیں اج تو تے میں نہیں پوچھیا تے نہیں پوچھیا بیٹا سون لگ گئے سورہ ملک بھی پڑھیوں کہ نہیں او وجہ کی ناؤ ماما رہیاں جڑیاں آپ اٹھ کر کے صبح یاسین دی تلاوت کر دیاں سی ناؤ ماما رہیاں جڑیاں تہجد دے ٹائم اٹھ کے اپنے بچیاں نہیں دعاواں کر دیاں سی ناؤ ماما رہیاں جڑیاں بسم اللہ پڑھ کے اپنے بچیاں نو کرو روانہ کر دیاں سی اج ماں دے ہاتھ دے اندر بھی موبائل باپ دے ہاتھ دے اندر بھی موبائل ماں بھی نوکری کر دی پئی ہے باپ بھی نوکری کردا پیا ہے کتے رات نو آ کے بچیاں نو گھنٹہ ٹائم جڑا سی دے سکدے سا اون دے اندر بھی بچے دے تاثرات ایسے نے ماں دے ہاتھ اندر بھی موبائل باپ دے ہاتھ اندر بھی موبائل بچہ کدی ماں دی طرف چاہندا ہے ماں کونی مار کے باپ دی طرف بھیج دیندی ہے بچہ باپ دی طرف جاندا ہے باپ کونی مار کے ماں دی طرف بھیج دیندا ہے اے بچہ 1.5-2 سال دا آسمان دی طرف منہ کر کے اللہ دے کولوں پوچھنا چاہ رہا ہے ربا سونیا مینوں دس میں ایندے بطن جو پیدا ہویا کہ موبائل جو ڈاؤن لوڈ ہویا اللہ اکبر اللہ پہلے ہر گھر دے اندر نہ کوئی بزرگ تہجد گزار ہوندا سی کوئی نہ کوئی عورت تہجد گزار ہوندی سی آج فجر دے نمازی نہیں لب دے آج فجر دے ٹائم مسجد دی طرف آن والے نہیں لب دے اتنی بڑی مسجد ہے اتنا بڑا رب دا گھر ہے ایک حدیث ہفتے نو نظر آئے گی فجر دے ٹائم رات نو موبائل یوز کر کے لوگ 12-1 بجا دیندے نے پھر
صبح دے ٹائم کیویں اکھ کھلے آنا میرے دوستا پاکستانی ڈرامیاں دی کی گل کریے جڑے اج تے تو میں بیٹھ کے اپنیاں بیٹیاں نو اپنیاں بہناں نو اپنیاں بیویاں نو دکھا رہے ہیں او پوچھیا جائے تے تیری بیٹی نو درجنوں ڈرامیاں دے نام یاد ہون گے قرآن دیاں سورتاں دے نام نہیں یاد ہون گے انہوں یاسین دا پوچھ لو کیڑے پارے دے اندر پتہ نہیں ہوئے گا انہوں رحمان واقعہ ملک دا پوچھ لو کیڑے پارے دے اندر پتہ نہیں ہوئے گا انہوں نبانا زیادہ باسا تکویر تے انفطار متففین دا پوچھ لو پتہ ہی نہیں ہوئے گا وجہ کیا جیسی اپنیاں بچیاں نو ڈرامے او دکھا رہے ہیں اللہ معاف کرے ممبر رسول تے سٹیج تے بیٹھ کر کے انہاں ڈرامیاں دے نام لینا بھی زیب نہیں دین دے کتے جناب جیٹھ اپنی بھابی نو لے کر کے نکل دا پہ آئے کتے دیور اپنی بھابی نو لے کر کے پج دا پہ آئے اللہ معاف کرے کتے سسر اپنی بہو دے اتے جنابے والا فریبتا ہویا پہ آئے ایسے ایسے ڈرامے کے جنہ دا تذکرہ اگر نچوڑ کیتا جائے کہ سوائے نہ ڈرامیاں دے وچ طلاق تو علاوہ سکھایا ہی کچھ نہیں جاندا نعرہ تکبیر مسلک کے حق کے اہل حدیث شان مصطفیٰ عظمت مصطفیٰ حضرت مولانا قاری واحد ربانی صاحب انہاں ڈرامیاں دے اندر سوائے طلاق تو کچھ سکھایا ہی نہیں جا رہا پہلے ماما نے تہجد دیاں آزانہ ٹائم اٹھ جانا اللہ اکبر اللہ بچیاں نو پولی پولی اٹھانا مسجد دی طرف بیج دانا آپ مصلح بچھا کر کے اللہ اللہ کرنے پھر یاسین دی تلاوت کر کے آٹا گننا تے بسم اللہ پڑھ کے گننا دودھ دے اندر مدانی پھیرنی تے بسم اللہ پڑھ کے پھیرنے اللہ اکبر پیڑا کرنا تے بسم اللہ پڑھ کے کرنا توے تے روٹی ڈالنی تے بسم اللہ پڑھ کے ڈالنے اور اپنے چن مکھنانو اپنے ہیریاں جیسے بچیانو کھانا کھلانا تے بسم اللہ پڑھ کے کھلانا آج بسم اللہ والے لفظ سانو کرا دے اندر نظر نہیں آ رہے کوئی گانے گنگناندہ ہویا نظر آئے گا کوئی جگت بازی کردہ ہویا نظر آئے گا کوئی ٹیچر کردہ ہویا نظر آئے گا اے ہی تے وجائے او دو ماما دے ہتھاں وچوں روٹی کھا کے نماز پڑھنو دل کردہ سی اج دیاں ماما دے ہتھاں وچوں روٹی کھا کے گانے گانو دل کردہ موبائل چلانو دل کردہ ویکھو نا کیڑی چیز ہے قرآن پکڑ لئیے ایک رکوع پڑھئیے دو پڑھئیے نیند دا غلبہ موبائل چ یوٹیوب کر لئیے فیس بک کر لئیے جناب وہ کیڑی طاقت ہے جڑی آگے تیرے کندیاں نو دبان دیئے تیرے سر تے مسل کر دی مساج کر دی کیڑی طاقت ہے اے شیطان دی طاقت ہے اگر پوری رات بھی موبائل یوز کردہ رہے بیٹری نہ مکے تے تو تھکدا نہیں وجہ کی ہے وجہ اے آج ساڑھے کرا دے اندر بسم اللہ پڑھن والے یاسین رحمان واقعہ پڑھن والی نہ ماما رہیاں نہ باپ رہے آنا میں تیرے سامنے سونے پیغمبر دا ایک فرمان سنا دوا تیرے تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایسا وقت میری امت تے آ جائے گا کہ جدو اللہ دے کلوں ڈرن والے لوگ اٹھ جان گے جدو تقوی والے لوگ اس دنیا تو چلے جان گے جدو تہجد پڑھن والے لوگ ختم ہو جان گے جدو نماز دی پابندی کرنے والے لوگ ختم ہو جان گے
قرآن رج رج کے پڑھنے والے لوگ اس دنیا تو اٹھ جان گے۔ سونے پیغمبر نے فرمایا لوگ جو دے بھوس دی طرح یعنی شان ٹکڑے دی طرح پیچھے رہ جان گے، پھر انہاں تے ایسیاں ایسیاں وباواں آن گیاں، ایسیاں ایسیاں بیماریاں آن گیاں کہ جڑیاں بیماریاں دے نام انہاں دے وڈیاں نے کدی نہیں سنے ہون گے۔ ایسے ایسے وائرس آن گے کہ جنہ وائرساں دا علاج ممکن نہیں ہوئے گا۔ انہاں تے ایسے ایسی ازمائشاں تے وبال آن گے، اے پھر اللہ دے کولوں دعا بھی کرن گے تے اللہ انہاں دی دعا قبول نہیں کرے گا، رب نو انہاں دی کوئی پرواہ نہیں ہوئے گی۔ سونے پیغمبر نے فرمایا پچھو نیک اولاد جڑی دعا کرے تے اللہ پاک درجات بلند فرما دیندہ ہے۔ یار چھڑو ساریاں گلانو تسی ترجمہ پڑھا سکتے ہو، بچیاں نو پڑھاؤ نہیں تے تواڈی مرضی ہے، حفظ کروا سکتے ہو کرواؤ نہیں تے تواڈی مرضی ہے۔ بخاری مسلم ابو داؤد ترمذی ابن ماجہ مشکات بلوغ المرام پڑھاؤ تواڈی مرضی، نہ پڑھاؤ تواڈی مرضی ہے۔ اور لیکن مسلمان ہون دے ناتے کم از کم اسی اپنی اولاد نو نمازی تے بنا دئیے۔ اے اور کچھ نہ تیری قبر تے جا کے دعا منگے یا نہ منگے۔ اللہ اکبر اللہ، او فجر دے ٹائم آئے، او زور اثر مغرب عشاء دے ٹائم آئے، آ کر کے ادوں تک سلام نہیں پھیرے گا جدوں تک کہے گا نہیں ربی جعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لی ربنا اغفر لی ربنا اغفر لی ولوالدی۔ ادھر تک انہیں نہیں نہ کہنا یا اللہ میری امی نو معاف کر دے، میرے ابے نو معاف کر دے، ادھر تک انہیں سلام نہیں پھیرنا۔ یہ نہ بھی تیرے واسطے دعا کرے گا تے انشاءاللہ ان دی نماز دا ثواب انہوں بعد وچ ملے گا، تینوں قبر دے اندر پہلے پہنچ جائے گا۔ یار کم از کم اتنا کتا کر لئیے، لیکن کیویں کریے؟ اسی نماز واسطے بچیاں نو نے چلو مسجد دے اندر تے آ موبائل لے کے بیٹھے رہیے، بچے جان گے نہیں۔ کوشش کرو آپ انگلی پکڑ کے لے کے آؤ، مسجد دا تعارف بچیاں نو کراؤ، مسجد دی رغبت دلاؤ، آ کر کے رب دے گھر دے اندر تنکا ذرہ کوئی ریپر کوئی چیز پئیے خود بھی تے بچیاں نو بھی عادت ڈالو کہ رب دے گھر دی صفائی کرو، رب دے گھر دا خیال کرو۔ یار سمپل جی مثال ہے، یہ بندہ رب دے گھر دا خیال کرے، کیا رب تہاڈا خیال نہیں کرے گا؟ سادہ جی مثال ہے، بندہ ایک تے کسی چودھری صاحب دے دو پھیرے لال ہے دن دے اندر نا، تے وہ بھی آندہ ہے میرا ہے، تے جے تو 5 پھیرے رب دے کر دے لاوے تے رب کیویں تینو ضائع کر دوے گا، رب تینو کیویں نا امید کر دوے گا۔ ان لوگوں ایتھے رہنا نہیں، ایتھے کسے چودھری دے کر دے اندر کسے اچھے یا برے دے کر دے اندر بیٹا پیدا ہو جائے، وہ بجا مسجد دے اندر آمدہ حافظ جی اللہ نے بیٹا دیتا ہے، بڑی خوشی ہے کہ اذان پڑھ دونا، اللہ اکبر اللہ، اے جا کر کے اذان پڑھ دین دینے، اللہ دی آواز انہیں کندے اندر ڈال دین دینے۔ میں دسنا ہے چاہنا جدو بندہ اس دنیا تو چلا جاندہ ہے، میت پئی ہوئی ہے، اسی کی کرن جا رہے ہیں، اسی جا کے ان دی نماز پڑھنی ہے، نماز جنازہ پڑھنی ہے، اس نماز جنازہ
جنازہ تو پہلے نہ ہی اذان نہ ہی اقامت ہے لوگو جدو تسی اس دنیا دے اندر آئے جے تواڈی نماز جنازہ دی اذان تے اقامت ادو ہی پڑھ دیتی گئی سی ایتھے نہیں رہنا اللہ اکبر اللہ آؤ آخری حدیث تیرے تے میرے پاک پیغمبر جناب محمد اچھا ایک جڑا درود والا وظیفہ ہے نا بعض عمل نے بندہ نماز پڑھدا ہے زکوٰۃ دیندا ہے صدقہ خیرات کردا ہے بعض عمل ایسے نے جنہ دی قبولیت دا پتہ نہیں قبول ہوندے نے نہیں ہوندے لیکن یہ کہ اللہ سب دیاں نیکیاں قبول فرمائے لیکن درود والا عمل ایسا عمل ہے اللہ خود فرما رہے ہیں میں بھی میرے فرشتے بھی درود اپنے محبوب تے پڑھ دے مومنو تسی بھی درود پڑھیا کرو یہ درود والا وظیفہ ایسا ہے جیڑا ڈائریکٹ قبول ہو جاندہ ہے اور ان دے ثمرات بھی بڑے نے بہرحال پھر کدی موقع ملیا تھے میں دسنا ہے چاہنا جدو سنے پیغمبر دا نام آئے تے محبت پیار دے نال درود پڑھیا کرو یار ویکھتے صحیح نہ رب نے اپنے محبوب دا نام ایسا بنا دیتا ہے جدو محبوب دا نام لیا جائے جدو سونے پیغمبر دا نام لیا جائے مکی مدنی سردار دا نام لیا جائے جدو مدینے والے دا نام لیا جائے ویکھتے صحیح نہ محبت دا انداز کیسا ہے تیرے بول کٹ کٹ کے جفیاں پاندے نے کہ نہیں اسے واسطے تیرے تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا بندہ پچھوں کوئی نیک عمل کردہ ہے اللہ پاک اس نیک عمل نو پکڑ کر کے ان دی امی نو دکھاندے نے بچہ پچھوں کوئی نیک عمل کردہ ہے اللہ پاک اس عمل نو پکڑ کر کے ان دے ابو نو دکھاندے نے اے اس مقام تے رب نو پتہ کس مقام تے ساڑے امی ابو نے لیکن آؤ نہ مل کے اج دعا کر لئیے ربا سونیا جنہ جنہ دے امی ابو فوت ہو گئے نے انہاں نو جنت الفردوس عطا فرما دے آقا علیہ السلام نے فرمایا اے نیک عمل اللہ پکڑ کر کے امی ابو نو اس بچے دے امی ابو نو دکھان دے نے اس مقام تے جتھے رب نے انہاں نو رکھیا ہوندہ ہے نا او دیکھ کر کے خوش ہوندے نے اللہ دکھان دے دیکھ تیرے بچے نے صدقہ کیتا ہے دیکھ تیرے بچے نے مسجد دی صفائی کیتی دیکھ تیرے بچے نے مسجد دے اندر جا کے اذان پڑھی دیکھ تیرے بچے نے روزہ رکھیا دیکھ تیرے بچے نے سچ بولیا دیکھ تیرے بچے نے جو صلح کروائی ہے دیگر نیکیاں جڑی بھی نیکی کردہ ہے اللہ ان دے امی ابو نو دکھاندہ ہے او دیکھ کر کے خوش ہوندے نے تے نال ایک دعا کر دے نے تیرے تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا دعا پتہ کی کر دے نے ہم دے نے ربا سونیا ساڑے ایک التجا ہے ندا ہے دعا ہے عرض ہے صدا ہے کیڑی دعا ہے اللہ فرمان دے نے اے امی ابو اس بچے دے آندے نے ربا سونیا جیڑی نیکی تے میرا بچہ لگیا ہویا اے اس نیکی تے انو ثابت قدمی عطا فرما دے اللہ اکبر اللہ کیوں جی نیکیاں کرو گے نا انشاءاللہ نیکیاں کرو گے نا اور جنہ دے ماں باپ فوت ہو گئے نا یار اسی اور کچھ نہیں کر سکتے
انہاں نو اسی کچھ نہیں پہنچا سکتے، کم از کم نیکیاں تے کریے۔ ایسے حدیث دے اندر تیرے تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ایسے حدیث دے اندر دوسری طرف ایک امی ابو نے والدین نے کہ جنہ دا بچہ پچھو زنا کردا ہے، دھوکا فراڈ کردا ہے، کسی نال دو نمبریاں کردا ہے، اللہ اکبر اللہ، کسی دے نال زیادتیاں کردا ہے، شراب نوشیاں کردا ہے، جوے کھیڑدا ہے، چوری ڈاکا تے کئی قسم دے گناہاں دے اندر مبتلا ہے۔ اللہ ان دے امی ابو دے سامنے ان دے گناہ پکڑ کر کے انہاں نو دکھاندے نے، دیکھ جویں دی تربیت کر کے آیا ہے، تیرا بچہ کی کردا پیا ہے، ویکھ کے وے حرام دے لقمے کھوا کھوا کے پالیا سی، اج اوندا اثر ویکھ لے۔ اللہ اکبر اللہ، او لوگو حرام اپنے بچیاں نو کھلان والے او ذرا دھیان تے ماریا کرو، جڑے رشوتاں لے لے کے کوٹھیاں بنگلے بنا لیندے، مارکیٹاں تے مربے بنا لیندے، او کدی انہاں دی اخیر عمر ویکھیا کرو، انہاں نو موت تو پہلے اللہ اپاہج کر کے ماردا ہے۔ جدوں اپاہج ہو جاندے نے، جنہ بچیاں نو حرام کھوایا ہوندا ہے نا، او بچے بھی اوندے مرن دی دعا کردے نے، انہوں سنبھال دے نہیں۔ اس واسطے سبق سکھیا کر، زمانے تو سبق سکھیا کر، تیرے تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اونا دے امی ابو جڑے تربیت ٹھیک نہیں کر کے گئے، جڑے بچیاں نو نمازی نہیں بنا کے گئے، او دیکھ دینے دیکھ کر کے ہور روندے نے چیخو پکار کر دینے۔ آقا علیہ السلام نے فرمایا، ہون اوتھے بیٹھے بے بسی تو علاوہ اونا دے امی ابو ہور کچھ نہیں کر سکدے، اوتھے بیٹھ کر کے افسوس تو علاوہ ہور کچھ نہیں کر سکدے۔ اس واسطے اللہ پاک اپنے قرآن اندر اعلان فرما رہے ہیں، یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا، لوگو اپنے آپ نو تے اپنے اہل و عیال نو جہنم دی اگ تو بچا لو۔ ایتھے رہنا کسے نہیں، ہے دنیا ہے جن دے بارے تیرے تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، الدنیا سجن المؤمن، لوگو دنیا قید خانہ کندے واسطے؟ مومن واسطے۔ نہ شکری نہیں کرنی، واویلا نہیں کرنا، جویں دا ٹائم گزرے بچیاں دی اچھی تربیت کر کے انہاں نو سچ والے پاسے لا کر کے، انہاں نو پیار محبت دے نال نماز والے پاسے لا کر کے، اللہ اکبر اللہ، اس دنیا تو رخصت ہونا ہے۔ اسی لیے اللہ پاک اپنے قرآن اندر اعلان فرما رہے ہیں، وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ ایک منٹ صرف چاہاں گا، اس واسطے کسے صاحب علم نے تینوں مینوں سمجھایا ہے، انہیں آکھیا کسے رہنا نہیں اس دنیا تے، صرف ایک منٹ، کسے رہنا نہیں، کسے رہنا نہیں، کسے رہنا نہیں
اس دنیا تے اے دنیا یارو پرائی ہے پاویں زندگی 900 سال ہوئے پاویں زندگی 900 سال ہوئے ایک روز جدائی جدائی ہے ایک روز جدائی جدائی ہے ماں باپ تو بچڑے کھولندی اولاد نو موت یتیم کرے یارانو یاراں تو نہ کھیڑ دیے بہنا تو کھولندی بھائی ہے او باویں زندگی 900 سال ہوئے ایک روز جدائی جدائی ہے اس موت نے کئی گر سنج کیتے برباد حویلیاں کر چھڑیاں ہے خالی ماڑیاں تے بنگلے ہے خالی ماڑیاں تے بنگلے کیتی موت نے انج صفائی کیتی موت نے انج صفائی اس موت نے تختاں تولا کے اس موت نے تختاں تولا کے شاہانو تخت دار کیتا کرمان نہ دولت دنیا تے کرمان نہ دولت دنیا تے ایک فقط خدا دی خدائی ہے ایک فقط خدا دی خدائی ہے اس واسطے اللہ پاک اپنے قرآن اندر اعلان فرماندے نے یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم